بسم اللہ الرحمن الرحیم إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللہ دے نبی دا اعتبار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے اللہ دے نبی دا اعتبار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے غار وچ وی نال تے مزار وچ وی نال صدیق ایسے پیار دی نہیں مل دیے مثال غار وچ وی نال تے مزار وچ وی نال الیاس ایسے پیار دی نہیں مل دیے مثال پروانیاں تو وکھرا اس دا پیار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے اللہ دے نبی دا اعتبار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے مکے شہر جدوں ہویا دشمن زمانہ ہجرت دلئی نبی میرا ہویا روانہ مکے شہر جدوں ہویا دشمن زمانہ ہجرت دلئی نبی میرا ہویا روانہ بستر تے شیر حیدر قرار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے اللہ دے نبی دا اعتبار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے دنیا صداقت میں تیرا نام رہے گا صدیق تیرے نام سے اسلام رہے گا دنیا صداقت میں تیرا نام رہے گا صدیق تیرے نام سے اسلام رہے گا اسلام تے صدیق دا ادھار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے اللہ دے نبی دا اعتبار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے صدیق دا منکر کدی جنت نہ جائے گا نبی علی بالکل انہوں متھے
متھے نہ لائے گا صدیق دا منکر کدی جنت نہ جائے گا نبی علی بالکل انہوں متھے نہ لائے گا صدیق دے محب دا بیڑا پار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے اللہ دے نبی دا اعتبار ویکھے صدیق لئی نبی نو بے قرار ویکھے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب زی وقار اج دا خطبہ جمعۃ المبارک وعدے با مطابق سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب آپ دی سیرت دے حوالے نال ہوئے گا 22 جمادی الثانی اے 2-3 دنوں دے بعد تاریخ آ رہی 22 جمادی الثانی نو خلیفہ رسول سسر پیغمبر امیر المومنین سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن اس مناسبت دے نال میں مناسب سمجھیا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی سیرت بیان کی جائے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت ساڑھے واسطے مشعل راہ ہے چونکہ او عظیم ہستیاں نے جنہ تے اللہ بھی راضی ہے اور اللہ دا رسول بھی راضی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ دے وچوں او عظیم ہستی نے کہ جنہ دے بارے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا افضل البشر بعد الانبیاء اللہ دی زمین تے اللہ دے نبیان دے بعد کوئی افضل ترین ہستی ہے تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی انہوں تو ود کے اللہ دی زمین تے نبیان تو بعد کوئی عظیم ہستی ہے پھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عظیم ہستی نے کہ خاندانی اعتبار نالوی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نال نسبت رکھ دے اور شروع تو آپ دی رفاقت اندر اللہ تعالیٰ نے آپ نو وقت گزارن دا موقع دیتا اور نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اے فضیلت بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حاصل ہے کہ آپ دے والد محترم بھی صحابی رسول سن آپ دی والدہ محترمہ بھی صحابی رسول سی آپ خود بھی صحابی رسول سن آپ دی اولاد بھی صحابہ سی اور آپ دے نواسے بھی صحابہ 4 پشتاں صحابی سن حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے والد محترم حضرت ابو قحافہ رضی اللہ تعالی آپ دی والدہ ام الخیر رضی اللہ تعالی عنہ یہ بھی اسلام قبول کر گئے صحابہ اور آپ دی اولاد وچوں آپ دیاں بیٹیاں آپ دے بیٹے سارے صحابہ ماشاءاللہ اور پھر انہاں دی اولاد بھی صحابہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ دے بیٹے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ صحابی رسول 4 پشتاں صحابہ
پھر اگلی بات، سب تو پہلے مسلمان نبی پاک دی نبوت تے ایمان لے آکے سب تو پہلے کلمہ پڑھنے والی ہستی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ اسلام دی بیس اور بنیاد این سمجھو، اسلام دا پلاٹ خالی سی، اسلام دا پلاٹ خالی سی، اسلام دی نی اندر جڑی پہلی اٹ لگی ہے نا، او دا نا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ اور پھر میں گل سوچ رہا سی، فرمایا جیڑا بندہ جس نیکی دا آغاز کرتا ہے نا، او پھر نیکی جتنے تک ہوندی ہے جدوں تک کیتی جاندی ہے وہ برابر دا اجر دا مستحق ہے۔ سب تو پہلے کلمہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے پڑھیا، تے قیامت تک جنہیں پڑھن گے سارے دے برابر دا ثواب میرے صدیق دے کھاتے چاہے گا۔ اتنی عظیم ہستی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ اللہ تعالیٰ نے بے شمار خوبیاں نال اور اپنی رحمتاں نال نوازیا سی حضرت ابو بکر صدیق۔ اور میرے پیغمبر دا صحابی ہے، میرے نبی نے جدوں اسلام دی دین دی دعوت دیتی، اپنی نبوت دا پیغام دسیا ہے، تے ابو بکر صدیق نے وضاحتاں نہیں منگیاں، دسیا تے بس پھر اللہ دے رسول نے دسیا تے حضرت ابو بکر صدیق ایمان لے آؤ ذرا اج تانوں خلیفۃ المسلمین حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی زندگی دے کچھ انمول موتی تواڈے سامنے بیان کراں۔ آؤ اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا، والذی جاء بالصدق وصدق بہ۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، اللہ نے قرآن پاک اندر میرے پیغمبر نو ہی صدیق آکھیا، اور میرے صدیق نو بھی ابو بکر نو بھی اللہ تعالیٰ نے صدیق آکھیا۔ حضرات محترم آغاز اندر اے گل ذرا توجہ نال سماعت کر لیا جے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کی نام عبداللہ ہے، اللہ دا بندہ، اور آپ دی کنیت ابو بکر ہے۔ ابو بکر دا معنی ہے نیکیاں دا باب، ہر نیکی دے معاملے چ پہل کرنے والا، ہر نیکی دے معاملے اندر سبقت اختیار کرنے والا، موقع ایمان دے آن دا ہوئے سب تو پہلے ایمان دے آن والا ابو بکر۔ حضرات محترم اسلام نو مال دی ضرورت پہ جائے، گھر دا سارا مال دین والا ابو بکر، میرے پیغمبر ہجرت واسطے تیار ہون میرے نبی دے نال جان والا ابو بکر۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے مسلمان بھائیو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے فضائل و مناقب اللہ تعالیٰ نے قرآن پاک اندر میرے ابو بکر صدیق دیاں فضیلتیں سندات نل بیان کیتیاں۔ اللہ نے بھی قرآن پاک اندر جڑی ترتیب بیان کی تھی، پہلے میرے نبی دا تذکرہ، بعد اندر میرے صدیق دا تذکرہ۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب دے سینے تے قرآن نازل کیتا۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب بندیاں دا تعارف کرایا، اپنے انعام یافتہ لوگاں دا تعارف کرایا۔ اللہ فرما دے نے میرے انعام یافتہ بندے انبیاء نے، من النبیین نبیان دی جماعت، والصدیقین صدیقین دی جماعت۔ اللہ اکبر، ہر نبی سچا ہوندہ ہے، ہر نبی حق والا ہوندہ ہے، مگر اللہ
تعالیٰ نے تے نبیان دی گل علیحدہ کی تھی صدیقین دی گل علیحدہ کی تھی اللہ تعالیٰ میں نے تنوں سمجھانا چاہ رہے نے پہلے میرا نبی ہے پھر میرا صدیق ہے اللہ اکبر ابو بکر نیکیاں دا باب نیکیاں جب پہل کرنے والا اور صدیق جیڑا گفتار دا بھی سچا کردار دا بھی سچا حضرات محترم بیان اندر بھی سچا ہے اپنے کردار اندر بھی سچا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ او عظیم ہستی نے میرے مسلمان بھائیو انہاں دور جہالت دے اندر بھی کدی شراب نہیں سی پیتی کدی زناکاری نہیں سی کیتی میرے ابو بکر صدیق نے دور جہالت اندر بھی ایمان لے آن تو پہلا بھی کدی کسی نال ظلم نہیں سی کیتا کدی کسی دا حق نہیں سی ماریا اللہ اکبر کدی سناما کڑا امام تادا ہو جائے مولانا داؤد راز صاحب اللہ اکبر پر اجرات صحیح بخاری نو صحیح بخاری دا ترجمہ لکھے آئے اور صحیح بخاری دی اندر فضائل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے اندر ایک روایت حاشیے دے اندر بیان کی تیئے بالکل ٹھیک روایت سننا ذرا ایمان دادا ہو جائے گا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حجے بچے سن اللہ اکبر فل جوانی نہیں پہنچے اور دور جہلیت انہاں دے باپ ابو قحافہ لے کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ لے کر کے جناب اپنے معبد خانے دے اندر یعنی بتانے واڑے دے اندر لے کر کے آئے جتے طرح طرح دے بت پہنے لات دا بت مناب دا بت عزا تے حبل دا بت طرح طرح دے جناب بت اس واڑے دے اندر موجود نے تے باپ چونکہ بتان دا پجاری ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ لے کے آیا حجے جوانی دی عمر نو چڑھ دے پیسڑ اللہ اکبر کم چنی دے اندر حضرت ابو بکر صدیق نو لے آ کے بتان دے سامنے بٹھا دیتا ہے تے باپ کہنے لگا بیٹا تو ایتھے بیٹھ اپنے علاوہ اپنے مشکل کشاواں دی عبادت کر انہاں دے سامنے اپنیاں نے خواہشات نو رکھ تے میں ذرا جانوراں واسطے چارہ بنا کے آنا وہ چلے گئے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہاں بتاں دے سامنے بیٹھے ہوئے نے تے غور کرن لگ پے انہاں بتاں دے انہاں دے سامنے طرح طرح دے کھانے بڑیاں جناب پیاریاں پیاریاں چیزاں پیاں ہویاں نے تے حضرت ابو بکر صدیق کہن لگے اے بتو تسی علاج تسی مشکل کشاف بنے ہوئے جے تو آڈی لوگ پوجا کر دینے تسی کھاندے کیوں نہیں کھانے بڑے سامنے اتنے بہترین کھانے پہ ہوئے نے حضرات محترم میں تے گل کرنا چاہنا ماں اے واقعہ مشہور حضرت ابراہیم علیہ السلام دے آوازے نال بھی تسی سنے ہوئے ہیں ایتھے میں کہ جناب حضرت ابراہیم علیہ السلام اور حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے متعلق ایک گل تانوں کرن لگا اللہ تعالی اللہ نے قرآن پاک اندر جتے حضرت محترم حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر جناب کیتا ہے اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیق النبیہ اللہ نے حضرت ابراہیم نو بھی صدیق آکھے ہے تے میرے ابو بکر نو بھی اللہ تعالیٰ نے قرآن پاک اندر صدیق آکھے ہے اللہ اکبر حضرت محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ نے صدیق دومان واقع ہے تے خیالات بھی اللہ تعالیٰ نے کنج دے ملائے نے دور جہلیت میرے نبی اجے نبوت دا اعلان نہیں کیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اج تھوڑی عمر دے اندر نے تے بتان دے سامنے نے تے بتانوں کہن لگے تسی کھاندے کیوں نہیں جے تسی پیندے کیوں نہیں جے تے آپ دے کپڑے جڑے پہنے نے بدن تے وہ کپڑے کچھ کھوڑے پھٹے ہوئے نے وہ اللہ اکبر فرمان لگے وہ تو اگر میرے مشکل کچھ آ جے میں نو کوئی نمہیں کپڑے ہی لیا کے دے دیو کوئی میں نو بھی کھانا لیا کے دے دو میں بھی کھا لواں اپنے ہی سامنے رکھ کے بیٹھے رہندے جے یعنی گلاں کرن لگ گئے انہاں نو جناب دھکارن لگ گئے بتاں دے خلاف گلاں کرن لگ گئے تے غصے اندر آ کے گلاں کر دے جدوں کوئی بت گناہ بولیا انہاں بتاں کی بولنا سی انہاں مجسمیاں کی بولنا سی جدوں نہ بولے حضرت ابو بکر صدیق غصے اندر آئے ایک چیز پکڑیے
تے بتاں نو توڑنا شروع کر دیتا دور جاہلیت دے اندر بھی ابو بکر نے غیر اللہ دی عبادت کدی نہیں کیتی بتاں دے سامنے کدی سر نہیں جھکایا بتاں نو توڑنا شروع کر دیتا کسے دی لت توڑ دیتی کسے دا بازو توڑ دیتا کسے دی گردن اتار دیتی تے باپ جدوں آیا نا او تے آ کے مندر ویکھیا اے کی کہر مارے ابو بکر کی کر دیتا ہی کیوں جناب سارے بت تباہ تحت نیس کر دیتے نہیں تے حضرت ابو بکر صدیق فرماندے نے ابو جی میں انہاں کولوں فلاں فلاں چیزاں منگیاں اے بولے ہی کوئی نہیں انہاں میری گل دا جواب ہی کوئی نہیں دیتا تے میں پھر انہاں تے حملہ کر دیتا ہے تینوں پتہ نہیں ابو بکر ساڈے الہ نے ساڈے مشکل کشاں نے اگر انہاں غصہ آ گیا تے اپنے پتہ نہیں کی بنے گا سانوں تے ہلاک کر چھڈن گے تے ابو بکر فرماندے نے ابو جی ڈرن والی لوڑ کیڑی ہے انہاں نوں کہو میں انہاں نوں مارے مینوں مارنا ایویں ڈری جاندے ہو تسی انہاں نوں کہو میں انہاں نوں مارے انہاں نوں کہو مینوں مارن انہاں کی مارنا انہاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پکڑ لیا فرمان لگے چل کر ایویں نہ اپنے مشکل کشاواں نال آڈاں دی لائی دا اپنے خداواں دے بارے دیاں گلاں نہیں کری دیاں لے کے گھر چلے گئے تے اپنی زوجہ نوں کہن لگے گل سننا اج ابو بکر نے بڑا ہنیر ماریا ہے بڑا ظلم کیتا ہے کی کر کے آیا ہے اخے بتاں دیاں لتاں توڑ دتیاں سو بازو توڑ دیتے سو بڑی زیادتی کیتی سو اگر پتہ لگ گیا نا مکے والیاں نو تے بڑا بجحال آ جائے گا انہاں نے انہاں دے علاوہ نال بڑی زیادتی کیتی ہے ساڈے خداواں نال ظلم کیتا ہے اللہ اکبر تے ماں کہن لگی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی والدہ محترمہ کہن لگیاں ویسے ابو قحافہ گل تے ذرا سمجھن والی ہے جنہاں بتاں دیاں جناب لتاں باواں ابو بکر توڑ آیا ہے انہاں ساڈا کی جوڑنا ہے انہاں ساڈا کی کرنا ہے ہوئی بیکار کہنے لگے بس زبان بند کر لے الہاں دے خلاف گلاں نہیں کری دیاں اپنے مشکل کشاواں دے خلاف گلاں نہیں کری دیاں اس سے اندر آئے نا تے حضرت ابو بکر صدیق نو مارن لگا باپ اللہ اکبر تے ماں بول کے کہندی ابو قحافہ میرے ابو بکر نو نہ ماری نہ کچھ آکیں جاندا نہیں ہے جدوں حضرت ابو بکر صدیق پیدا ہوئے میرے قریب اور کوئی نہیں سی تے مینوں غیب وچوں ایک آواز آئی ہے غیب وچوں فرمایا اے ام الخیر اسی تینوں ایک بیٹا عطا کرن لگے ہاں پر ایڈا شان والا پتر تینوں دین لگے ہاں جدا عرشاں تے اسی نا صدیق رکھیا اے فرشاں تے اسی نا عتیق رکھیا اے اللہ اکبر حضرت محترم میرے پیغمبر دا یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ توجہ کرنا ذرا غور کر دے جانا دور جہلیت دے اندر بھی انہاں جاہلاں دے نال مل کے جہالت والے کام نہیں سی کریا کر دے ابو بکر دور جہلیت دے اندر بھی غیر اللہ دا پجاری نہیں سی ہوندا اللہ رب العالمین نے تاں تے عظمت عطا کیتیاں نے یا میرے نبی نو اللہ تعالیٰ نے نبوت عطا کیتی تے نال ہی ابو بکر نے میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے پہلا میرے نبی دا یار بن گیا ہے اللہ اکبر توجہ کرو نا میں تہاڈا امام دادا کراں او جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس دم میرے آقا دا دشمن اے زمانہ گا اس دم میرے آقا دا ابو بکر دیوانہ ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا ہے نالے توڑتا پیرے دار دیتا ہے اللہ چون کے یار نو یار دیتا ہے نالے توڑتا پیرے دار دیتا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا پڑھ اذہما فی الغار ہجرت دلئی نبی نے
کیتے جنوں تیار قرآن کھول رب دام پڑھ عزہما فی الغار ہجرت دلئی نبی نے کیتے جنوں تیار جدہ آقا در کھڑکایا ہے جنہیں بار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر اللہ اکبر حضرت محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی وفا آپ دے فضائل میں تواڈے سامنے رکھا شیعہ دی معتبر کتاب تفسیر قمی دے اندر اے بات واضح موجود ہے اللہ اکبر میرے نبی جدوں معراج تے گئے نا معراج تے اللہ دے نبی نو اللہ تعالی نے جنت دی سیر کرائی جہنم دے مناظرات وخائے اللہ تعالیٰ نے میرے نبی ہم کلام ہوئے گلام باتاں ہوئیاں میرے پیغمبر دیاں انبیاء دے ملاقاتاں ہوئیاں راتوں رات دیاں کچھ کڑیاں دے اندر مکہ تو جناب میرے پیغمبر مسجد اقصی فلسطین ول گئے پھر اتھوں 7 آسماناں دی سیر کی تھی تے جدوں واپس آ رہے سن حضرات محترم ایتھے گل سنن والی جے اللہ تعالیٰ دے قانون رہے جدوں کوئی نبی آندا سی تے جڑا بعد اندر نبی آندا او پہلے نبی دی تصدیق بیان کردہ سی پہلے نبی دی صداقت بیان کردہ سی نبی پاک علیہ السلام دے متعلق بھی اللہ رب العالمین نے قرآن مجید اندر فرمایا ہے جدوں عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے روماں کڑو وعدہ لے انبیاء دیا روماں دے کڑو وَإِذَا أَخَذَ الَّذِي اللہ اکبر وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ حضرات محترم اللہ رب العالمین فرماندے نے اے انبیاء دی جماعت مینوں وعدہ دے کے جاؤ نا میں دنیا تے تانوں نبی بنا کے بھیجاں گا مگر جدوں میرا آخری نبی آ جائے میرا پیغمبر آ کے تواڈیاں نبوتاں دی صداقت بیان کرے تواڈیاں نبوتاں نو سچا بیان کرے تے پھر میرے نبی دی موجودگی اندر تسی اپنی نبوت دا سکہ نہ چلایا جے پتہ لگا اللہ دا قانون ہے جدوں کوئی نبی بعد اندر آندا ہے وہ پہلے نبی دی تصدیق بیان کردا ہے میرے نبی نے بھی پہلے انبیاء دی حقانیت نو بیان کیتا تے میرے نبی جدوں معراج تو واپس آ رہے نے تے حضرت جبرائیل علیہ السلام نو کہن لگے جبرائیل رات دے کچھ لمحات اندر میرا اتنا لمبا سفر کرنا اور اللہ اکبر 7 آسماناں دی سیر کرنا جنت جہنم دے مناظرات نو ویکھنا اللہ تعالی نے گفتگو کرنا انبیاء نال ملاقات کرنا اے ایسے اعمال نے ایسیاں گلاں نے دنیا تے کوئی بندہ دا یقین نہیں کرے گا کون ہے جڑا میری تصدیق بیان کرے گا میرے نبی تو بعد نبی تے اور آنا ہی کوئی نہیں میرے نبی جے آخری نبی نے آخری پیغمبر نے نبی اور کوئی نہیں آنا تے حضرت جبرائیل علیہ السلام کہنے لگے سونیا تو آڈے بعد نبی تے اور کوئی نہیں آنا پر تواڈی حقانیت نو بیان کرنے واسطے تواڈی تصدیق بیان کرنے واسطے اللہ ابو بکر صدیق نو پیدا کر چھڑے آئے صدیق کرے گا تواڈی صداقت بیان اللہ اکبر ذات محترم توجہ کرنا ایک روایت تانوں سناواں خطیب بغدادی رحمت اللہ علیہ اپنی جناب ایک کتاب دے اندر عربی کتاب ہے او دے اندر ایک بہت بڑی پیاری نقل کیتی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی شان تواڈے سامنے رکھا آقا فرماندے نے اللہ تعالی نے مینوں میرے ابو بکر نو اور میرے عمر فاروق نو اللہ تعالی نے اکو مٹی وچوں پیدا کیتا ہے اکو مٹی دے وچوں تے جان دیو جس مٹی وچوں بندے نو بڑھایا جاندا ہے جس مٹی وچوں بندے نو پیدا کیتا جاندا ہے اللہ تعالیٰ دوبارہ اسے مٹی وچ ملاندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ فرماندے نے اساں تانوں مٹی وچوں پیدا کیتا ہے ایک دن آنا ہے اساں تانوں اسے مٹی وچ ملا دینا ہے پھر اس مٹی وچوں کھڑیاں کرنا ہے میرے پیغمبر فرماندے نے دنیا کائنات دے لوگو مینوں میرے ابو بکر نو میرے عمر نو اللہ تعالی نے اکو مٹی وچوں پیدا کیتا ہے اکو مٹی اندر سانو دفنایا جائے گا تے جان دیو میرا ابو بکر میرے نبی دے روزے دے اندر اج بھی ستا ہے اللہ اکبر عمر بھی میرے نبی دے روزے دے اندر پتہ ہے کیڑی جگہ
جگہ تے ستے ہوئے نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اج دنیا دا بے ایمان فتوی لاندا ہے دنیا دا بے ایمان میرے صدیق دے بارے بکواس کردا ہے میرے ابو بکر دے بارے ہرزہ سرائی کردا ہے رب ذوالجلال دی قسم ہے میرا اللہ عالم الغیب اللہ دے علم اندر سی کئی منافق ایسے پیدا ہون گے کئی بے ایمان ایسے جنم لین گے جڑے صدیق دی صداقت تے شک کرن گے جڑے صدیق دی عدالت تے تبرہ بولن گے جڑے میرے صدیق دے بارے دل وچ بغض رکھن گے ابو بکر نو معاذ اللہ استغفر اللہ کافر تک کہن نو جان گے میرے اللہ رب العالمین نے ایسی حکمت لڑائی ہے پوری دنیا دے اونا بے ایماناں دا اج منہ بند کیتا ہے اے چاندے سن ابو بکر نبی تو سیڈ تے کریے ابو بکر نو جناب صحابہ تو سیڈ تے کریے کائنات دے رب نے میرے ابو بکر نو سلایا ہی میرے پیغمبر دے نال حضور دے روضہ انور دے اندر کافران دی مشرکان دی کوشش سی ابو بکر نو دین تو سیڈ تے کیتا جائے قرآن تو سیڈ تے کیتا جائے پیغمبر دے فرمان تو سیڈ تے کیتا جائے مکیوں مدینیوں سیڈ تے کیتا جائے پر میرے مالک دی حکمت ہے دنیا کائنات دے لوگوں صدیق میرے رب نو اتنا پیارا ہے میرے رب نے سوایا ہی میرے نبی دے روزے اندر اللہ دی قسم ہے میرا صدیق نہ قرآن چکڑیا جا سکتا ہے نہ میرے پیغمبر دے فرمان میں چکڑیا جا سکتا ہے نہ مکے وچوں نہ مدینے وچوں تے انشاءاللہ نہ مومنہ دے سینے وچوں پیغمبر دا ابو بکر ہے مومنہ دے سینے وچوں بھی نہیں نکل سکتا تے مدینے وچوں بھی نہیں نکل سکتا اللہ تعالیٰ نے سوائی میرے پیغمبر دے نال دیتا ہے اور تبرہ بولن والے بکواس کر دینے لو جی ایمان چھڑ گئے معاذ اللہ استغفر اللہ جی ظلم کیتا لو جی اللہ دے رسول دی آل دے نال زیادتی کیتی جنت وچ نہیں جان گے اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اے میری عائشہ صدیقہ دا حجرہ اے میرا منبر اے جنت دا ٹکڑا جنت دا حصہ ہے اللہ تعالیٰ نے دنیا تے ہی میرے صدیق نو جنت سوا دیتا ہے ابو بکر دنیا تے ہی جنت ستا ہے اللہ اکبر توجہ کر دے جانا ذرا غور کرنا مسلمان بھائیو اللہ رب العالمین نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اتنی فضیلت عطا کی تھی نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلے میری قبر کھلے گی میں اپنی قبر وچوں باہر آواں گا پھر میرا صدیق آئے گا پھر میرا فاروق آئے گا اللہ اکبر قربان جاواں اور ایک روایت کنوں سناواں ایمان تازہ ہو جائے جان دیو روزانہ 70,000 فرشتہ اللہ اکبر نبی پاک دے روزے تے حجرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے 70,000 فرشتہ اللہ دیاں رحمتاں لے کے اتردا جے روزانہ اللہ اکبر یار توجہ تے کرنا دنیا والے بکواس پہ کر دینے ابو بکر صدیق نال دشمنی لین والے ہر دا سرائی پہ کر دینے اللہ تعالی روزانہ میرے ابو بکر دی صدیق دی قبر تے رحمتاں پہ اتار دے اللہ تعالی برکتاں پہ اتار دے کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات صدیق میرے اللہ نے آکیا گفتار دا بھی سچا کردار دا بھی سچا اللہ تعالیٰ نے میرے پیغمبر نے حضرت ابو بکر صدیق نو عتیق بھی آکیا عتیق دا معنی ہے جہنم تو آزاد کر دیتا گیا جہنم تو آزاد ہے ابو بکر جہنم تو آزاد ہے اللہ تعالیٰ نے ایڈا شان عطا کیتا ہے میرے ابو بکر دا ایک نام اللہ نے قرآن پاک اندر صاحب بولے ہے لصاحبہ اللہ اکبر میرے نبی دا ساتھی ابو بکر میرے نبی دا یارے جدی صحابیت دا تذکرہ اللہ نے قرآن اندر کیتا ہے اللہ اکبر لصاحبہ میرے نبی دا ساتھی میرے نبی دا یار میرے نبی دا حبدار میرے نبی دا اللہ اکبر حضرت محترم جانثار توجہ کرنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فیصلہ بادیو ہن چند اہم باتاں تسی بھی نشین کر کے سماعت کر لو امیر المومنین دی
سیرت وچوں کوئی سبق لو نا پہلا سبق دین لگا وا ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے مالک دی ذات نال انتہائی مخلص اللہ دی ذات نال جان مال تو ود کے محبت کرنے والے پیار کرنے والے حدیث پاک اندر آندا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ایک دن مدینے دے بازار دے اندر نکلے نا تے چلدیاں ایک یہودیاں دا اللہ اکبر معبد خانہ ہے ایک یہودیاں دی درسگاہ ہے اوتھے ایک یہودی عالم جڑا ہے او تقریر پیا کردا ہے او اپنے یہودیاں نو واز پیا کردا ہے اللہ اکبر گل بڑی سنن والی جے توجہ دے نال یہودیاں دے سامنے اللہ اکبر او بندہ واز پیا کردا ہے تے گلاں کردیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی قریب کھڑے ہو کے اس یہودی دیاں گلاں سنن لگ گئے اس یہودی نے گلاں چاکھیا اے جڑے مسلمان نے اے عجیب جے لوگ نے جنوں رب مندے نے انہاں دا رب فقیر ہے فقیر معاذ اللہ استغفر اللہ انہاں دا رب فقیر ہے او آندا مینوں قرضہ دیو مینوں پیسے دیو میرے رستے تے خرچ کریا کرو ساڈا رب فقیر نہیں انہاں دا رب فقیر ہے تے اسی غنیاں اسی امیراں انہاں دا رب غریب ہے تے حضرت ابو بکر صدیق دی غیرت نے گوارا نہ کیتا اللہ اکبر اسی تے یاریاں پالن واسطے بڑے بڑے مشرکاں نوں گوارا کر جانے نا بڑے بڑے انہاں دے بول گوارا کر جانے نا اسی تے دنیا دے مال و دولت واسطے اللہ اکبر مشرکاں دے کول بیٹھنا مشرکاں دیاں گلاں سننا مشرکاں دے نال محبتاں کرنا گوارا کر جانے اللہ دی توحید دے خلاف انہاں دے بڑے بڑے جملے سن جانے مگر حضرت ابو بکر صدیق مومن بندہ توحید دے معاملے چ بڑا غیرت والا ہوندا ہے میرے صدیق نو ایک گل چنگی نہیں لگی میرے مالک دی توہین ہوندی پئی ہے تے میں زندہ کھڑا ہویا اللہ اکبر ابو بکر صدیق کلے ہی چلے گئے جناب انہاں دے معبد خانے اندر درسگاہ دے اندر تے جڑا یہودی بیان پیا کردا ہے او دے کول گئے او دے چہرے تے میرے صدیق نے زوردار تھپڑ ماریا اے لعنتیا تو میرے رب دی توہین پیا کرنا ہے اللہ رب العالمین دے خلاف جملے پیا بولنا ہے تینوں حیا نہیں آندا میرے مالک دے خلاف گلاں پیا کرنا ہے اللہ اکبر ابو بکر صدیق تھپڑ مار کے واپس آ گئے تے او جڑے یہودی بڑے چلاک نے او نبی پاک علیہ السلام کو شکایت لے کے آ گئے تے اللہ دے نبی نو آ کے کہن لگے سونیا محبوبا تسی کہندے ہو اسی عدل والے ہاں انصاف والے ہاں اج سانو بھی انصاف دیو نا ساڈے نال بھی عدل کرو نا فرمایا کیتا جائے گا عدل دسو کی کہنا چاہندے ہو تے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی دے خلاف انہاں لوگاں نے کیس کر دیتا ہے میرے نبی دی عدالت اندر کہن لگے سونیا اے جڑا تہاڈا یار ابو بکر ہے نا اے جڑا تہاڈا صحابی ابو بکر صدیق ہے اینے ساڈے نال زیادتی کیتی ہے اینے ساڈے جناب راہب دے ساڈے عالم دین دے چہرے تے تھپڑ ماریا ہے اینوں کون بدلہ دے اسی بدلہ لے کے جانا ہے تے میرے پیغمبر نے بلا لیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا ابو بکر کیا تم مارے دے چہرے تے تھپڑ اللہ اکبر تے میرے صدیق فرماندے نے جی سونیا میں مارے دے چہرے تے تھپڑ ضرور مارے آئے فرمایا ابو بکر کیوں مارے آئی میرے ابو بکر فرماندے نے سونیا اے بندہ اپنے لوگاں نو واز پیا کردا سی تے میرے اللہ دی توہین پیا کردا سی کہندا سی معاذ اللہ انہیں جملہ بولے ہے کہ اے مسلماناں دا رب فقیر ہے تے اسی غنی ہاں انہاں دا رب غریب ہے اسی امیر لوگاں تے میری غیرت نے گوارا نہیں کیتا میں مار دیتے ہیں دے چہرے تے تھپڑ اللہ اکبر جدوں اینی گل کیتی نا میرے نبی سن رہے نے تے یہودی مکر گیا ہون جی اے یہودی بڑے دغاباز بڑے فراڈی لوگ نے شروع تو انہاں نے اسلام دے نال دغائی کیتا ہے انہاں نے شروع تو لے کے اسلام دے خلاف پروپیگنڈے کیتے نے اج بھی جڑے یہودی نسل نے انہاں دا کام ہی ہے وے اسلام نو بدنام کرنا صحابہ دے نبی پاک دے یاراں تے تبرہ بولنا اللہ اکبر اسلام دے امتیاز دے خلاف بکواسات کرنا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے ابو بکر صدیق دے خلاف بندہ بولیا کہنے لگا جی معاذ اللہ ابو بکر جھوٹ پیا بولدا ہے غلط بیانی پیا کردا ہے میں تے گل کیتی کوئی نہیں بھلا میں رب نو فقیر کیوں کہاں گا اللہ اکبر میرے پیغمبر فرمایا ابو بکر اے بندہ تے مکر گیا ہے گل سننا ابو بکر یا تے اپنے سواقے دا کوئی گواہ لے کے آ کوئی گواہ لے کے آ تے یا پھر اے دے کول تھپڑ کھان واسطے تیار ہو جا فیصلہ بابیا ایتھے میں ایک گل تیرے سامنے کرنا چاہنا سمجھان واسطے عقیدے دی سونیا پتہ لگا اس حدیث تو اللہ دے رسول صلی
اللہ علیہ وسلم علم غیب نہیں سی جان دے. اگر میرے نبی علم غیب جان دے تے میرے نبی انہوں پھڑ لیں دے جناب یہودی نو. بکواس پیا کرنا ہے میرے صدیق دے بارے. ابو بکر نے تے جناب سنے نے تیرے کولے جملے, میں نو پتہ ہے میرے علم اندر یہ بات نہیں. میرے پیغمبر فرمایا ابو بکر یا گواہ لے کے آ, جے گواہ نہیں تے پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا. ساڈی عدالت اندر کسی نال نا انصافی نہیں کیتی جائے گی. ایتھے عدل ہی ہونا ہے, ایتھے انصاف ہی ہونا ہے. تے میرے ابو بکر فرماندے نے سونیا گواہ تے میرے نال کوئی نہیں, میرے نال کوئی بندہ ہے ہی نہیں سی تہاڈا صحابی. اے یہودی نے, یہودی میری گواہی کتھوں دین گے؟ یہودی سارے اپنے راہب دے نال مل گئے. وہ کہن لگے جی بالکل ساڈا راہب ساڈا مولوی ٹھیک کہندا پیا ہے, انہاں ماریا تھپڑ تے زیادتی کیتی, اونے تینج دی گل ہی کوئی نہیں کیتی. تے میرے پیغمبر فرمایا ابو بکر اگر تیرے کول گواہ نہیں تے پھر تینوں ہن سزا بھگتنی پینی ہے, تینوں جناب اینوں ایدے کول تھپڑ کھانا پینا ہے. ابو بکر نے یہ نہیں آکھیا سونیا میرے نال زیادتی میری گل کیوں نہیں مندے؟ اینیاں قربانیاں میں دتیاں تواڈے واسطے, کاروبار چھڈن والا صدیق, اپنے بچے قربان کرن والا صدیق, اپنا علاقہ چھڈن والا صدیق. اج تسی مینوں ہی کہندے پئے ہو نا نا میرے ابو بکر احسان نہیں جتلائے. فرمایا سونیا ٹھیک ہے جویں تہاڈا ڈر گواہ تے میرے کول کوئی نہیں, جے تسی کہندے ہو میں تھپڑ کھان نوں تیار ہاں. واہ صدیق تیریاں وفاواں میرے پیغمبر نال, تیرا پیار میرے پیغمبر نال. میرے نبی دا صدیق تیار ہو گیا, یہودی تھپڑ مارن نوں تیار ہو گیا, تے آسمان دے رب نوں آسمان تے جلال آ گیا. فرمایا میرا صدیق سچا ہے, او جنوں رب صدیق آکھے او جھوٹا کیویں ہو سکدا ہے؟ فرمایا جا جبرائیل جلدی جلدی جا میرے پیغمبر دے سینے تے قرآن نازل کر کے آنا, اور رہندی دنیا تک, رہندی جناب دنیا تک کائنات دے لوگوں نے اس بات کو آگاہ کر کے آ صدیق کوئی عام دی ہستی نہیں, صدیق سچا ہے, اللہ گواہی دیندا پیا ہے. واہ صدیق تیری عظمت نو سلام ہے. اللہ اکبر صدیق تے انضام لگیا, میرا رب گواہی پیا دیندا ہے. اللہ اکبر امی عائشہ تے انضام لے, ایک گھرانہ ہی ایڈی شان والا ہے, قربان جاواں میں صدقے جاواں. اللہ اکبر جان دے جے, اللہ اکبر جناب ادھر انضام لگیا, سیدہ مریم تے انضام لگیا, انہاں دا بیٹا دودھ پین والا بچہ بولدا پیا ہے. حضرت یوسف علیہ السلام تے انضام لگیا, کسی اور نے گواہی دی تھی. حضرت محترم صوفی جریج اللہ دے ولی رحمت اللہ علیہ تے انضام لگیا, دودھ پیندا بچہ بولیا. میری ماں امی عائشہ صدیقہ تے انضام لگیا, او دے باپ ابو بکر تے انضام لگیا. اج بچہ نہیں بلکہ رب سچا بولے آئے. آج بچہ نہیں, آج رب سچا بول رہا, رب سچا. اللہ رب العالمین نے آسمان تو قرآن نازل کر دیتا. اللہ فرماندے نے قد سمیع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ فرماندے نے سونیا انہاں یہودیاں دیاں گلاں چ نہ آ جا جے. کی ہویا جے میرے ابو بکر دا دنیا تے گواہ کوئی نہیں, میں رب اپنے صدیق دی گواہی دینا. میرا صدیق گفتار دا بھی سچا, میرا صدیق کردار دا بھی سچا. نہ سونیا میرے صدیق دے چہرے تے تھپڑ نہ وجن دیا جے. اے ظالم ہے, اے جھوٹا ہے, بدکار یہودی جڑا کہندا ہے کہ میں نہیں گل کیتی. اساں کائنات دے رب نے عرشاں تے دی گل نو سنیا ہے. اے کہندا سی مسلماناں دا رب فقیر ہے, اسی امیر ہاں. اینو دس دیو نا اللہ غنی ہے, اللہ تعالی پوری کائنات دا خالق و مالک ہے. انہاں دے پیچھے لگ کے سنیا میرے صدیق دے چہرے تے تھپڑ نہ ماریا جے. میرا صدیق بڑا عظیم انسان ہے. اے تے ظالم نے انہاں دی تے تاریخ گواہی دیندی ہے, انہاں بلا وجہ اپنے نبیاں نو ہی قتل کر چھڑیا سی. اللہ اکبر. حضرات محترم صدیق دا شان ہے جی دی تعریف اندر اللہ دا قرآن نازل ہو گیا, جی دی جناب اللہ اکبر گواہی, جی دی صفائی واسطے اللہ دا قرآن نازل ہویا. میں اس ابو بکر صدیق رضی اللہ عنہ دی گل پیا کرنا وا, میں قربان جاواں. اتنی شان دے باوجود, اتنے مقام دے باوجود, اتنے مرتبے دے باوجود میرا ابو بکر صدیق پتہ ہے کتنا پرہیزگار انسان سی, کتنا متقی انسان سی. فیصلہ بادیا ابو بکر صدیق دی سیرت ایک اور پہلو تواڈے سامنے رکھا. اللہ اکبر.
آپ نے ایک غلام تے کچھ کھان والی چیز حضرت ابو بکر صدیق دے کول لے کے آیا رضی اللہ تعالی عنہ دے کول تے کہن لگا میرے آقا کھا لو اینو تناول فرما لو تے حضرت ابو بکر صدیق بسم اللہ پڑھی ایک لقمہ یہ کھایا ہے نا ایک لقمہ کھایا ہے تے غلام کہن لگا آقا جان دیو اے مال کتھوں آیا ہے اے کھانا کتھوں آیا ہے کہندے کتھوں آیا ہے کہن لگے دور جہلیت اندر میں ایک بندے دی اہانت کیتی سی حالانکہ مینوں طریقہ بھی کوئی نہیں سی مینوں پتہ بھی کوئی نہیں سی ایویں اونوں دھوکا ہی دتا سی او بندہ بڑا راضی ہویا تے اج مینوں ملیا ہے اونے مینوں اودوں دا جناب میرا کرن لٹایا ہے او مینوں اج تحفے انعام دے کے گیا ہے تے میں آکھیا میں اپنے آقا ابو بکر نو کھلانا میرے ابو بکر صدیق نے دی گل سنی لقمہ پیٹ اندر جا چکیا ہے فیصلہ پا دیا مینوں پتہ بھی ہے شراب حرام ہے میں پھر بھی بات نہیں آندا مینوں پتہ ہے حضرت محترم فلاں حرام اشیاء ہے اسی پھر بھی بات نہیں آندے واہ صدیق ایڈا تقوی والا ایڈا پرہیزگار ایڈا اللہ دا ڈر سینے چ رکھن والا ابو بکر ایڈی شان دے باوجود میرے ابو بکر نے اپنے حلق چنگلی ماری ہے تے کہہ کر کے وہ لقمہ بھی ضائع کر چھڑیا ہے اونی دیر میرے ابو بکر نو سکون نہیں آیا جتنی دیر ابو بکر نے وہ لقمہ پیٹ چوں باہر نہیں کڈیا ابو بکر حرام دا ایک لقمہ کھان نو تیار نہیں اللہ اکبر یہ بڑے افسوس دی گل ہے جن نے ساری زندگی کھاتا حرام ہے وہ صدیق دے بارے تبرہ بولا جڑا زکات دا منکر ہے جڑا حرام خوری دا عادی ہے بدکاری فحاشی دے اڈے ملک وچ بنا کے بیٹھا ہے وہ میرے صدیق دے بارے مندہ بولدا ہے اللہ اکبر صدیق حیاواں والا ہے صدیق غیرتاں والا ہے صدیق اللہ تو ڈرن والا ہے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے مسلمان بھائیو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عظمت تواڈے سامنے پہ رکھنا وا اینیاں قربانیاں اللہ دی ذات نال وی اتنا پیار ہے اللہ دے معاملے دے اندر کسی دی گل سنن واسطے تیار نہیں تے میرے نبی دی ذات نال اتنا پیار اتنی محبت آپ دا بیٹا حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی جنگ بدر دے اندر لڑن واسطے کافراں دی طرفوں آیا بعد اندر مسلمان ہویا ایک دن اپنے باپ نو کہن لگا ابو جی جنگ بدر دے اندر بڑی وار تسی میرے وار تھلے آئے مگر میں باپ سمجھ کے تانوں چھڑ دیتا اللہ اکبر ابو جی اگر میں تے تانوں باپ سمجھ کے چھڑ دیتا اگر میں تواڈے سامنے آندا تے حضرت ابو بکر صدیق فرماندے نے عبد الرحمن تو تے باپ سمجھ کے مینوں چھڈی گیا ہے اگر کاش کیتے تو میرے وار تھلے آ جاندا نا اللہ دی قسم ہے میں پتر سمجھ کے تینوں نہیں سی چھڈنا میں اللہ تے اللہ دے رسول دا باغی سمجھ کے تیری توہن لا دینی سی میں تینوں جہنم رسید کرا دیندا میں تیری گردن اتار دیندا اگر تو میرے نبی دی مخالفت کرن واسطے آیا سی نا تے میرے سامنے آ جاندا تے میں تینوں چھڑنا کوئی نہیں سی وفا میرے پیغمبر نال پیار میرے پیغمبر دے نال اللہ اکبر مکے والیاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو پریشان کرنا شروع کر دیتا اور انہاں ظالماں مل کے میرے نبی دے قتل دا منصوبہ بڑھا لیا اللہ تعالی نے میرے نبی دے وحی نازل کی تھی فرمایا سونیا مکہ چھڑ دیو تے مدینہ طیبہ چلے جاؤ ہجرت کر لو نا تے نال فرمایا اپنے یار ابو بکر نو نال لے لو صدیق نو نال لے لو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام چلے گئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے گھر دروازہ کٹکھٹایا میرے صدیق آئے لے کے اندر چلے گئے آپ دے بچے بھی کول آپ دے بیٹے آپ دیاں بیٹیاں تے میرے نبی فرماتے نے ابو بکر انہاں بچیاں نو ذرا سیڈ تے کر گھر والیاں نو بڑی قیمتی تے راز والی گل کرنی ہے تے میرے صدیق ایک جملہ بولیا ہے فرمان لگے سونیا تسی گل کرو جڑی کرنی ہے میری اولاد میرے بچے کٹ دیتے جان اللہ دی قسم ہے تہاڈا راز آؤٹ کدی نہیں کرنگے پیار ابو بکر دا سارا گھرانہ ہی میرے نبی دا وفادار اللہ اکبر حضرات محترم توجہ کرنا میرے پیغمبر نے فرمایا ابو بکر اللہ دا ڈر آ گیا ہے ہجرت کرنی ہے اللہ واسطے اسی مکہ چھڑ کے چلے جانا ہے اور میں قربان جاواں یار اسی بھی گھراں والے اسی بھی بچیاں والے ساڈے بھی معاملات نے زندگی دے اللہ اکبر اسی تے نماز پڑھن واسطے بھی آنا ہوئے تے دکان تے بیٹھ کے ویکھنے گاہک نہ مڑ جان اینو ٹور لواں اونوں ٹور لواں فلانا کھاتا پورا کر لواں این جماعت دے ٹائم چلا جاواں گا پھر جناب جماعت دی رکعتاں لگا کے آنے واہ ابو بکر میرے نبی دا حکم ہویا فرمایا ابو بکر کائنات
دا رب پیا کہندا ہے ہجرت کر جاؤ تے ابو بکر نو نال لے لو تے میرے ابو بکر فرماندے نے سونیا اللہ نے میرا نام لے کے آکھیا ہے فرمایا ہاں ابو بکر اللہ تیرا نام لے کے آکھیا ہے تے ابو بکر زارو کی تار رون لگ پے سانو پتہ لگے چودھری دے ڈیرے چ تیرا نام بولیا گیا ہے تے بندہ مان کرن لگ جاندا ہے اے ابو بکر دا نام آسمان والا رب آسمان تے عرش معلا تے لیندا پیا ہے تے ابو بکر رون لگ گئے نے میرا اللہ ایڈا میرے تے رحمت کرنے والا ہے میرے اللہ دا اتنا پیار ہے میں فقیر دے نال رون لگ پے فرمایا سونیا چلو چلیے کوئی انکار نہیں کوئی تکرار نہیں کوئی گل بات نہیں فرمایا چلو سونیا چلیے آپا اللہ اکبر جدھر چاہتے ہو جدھر کہندے ہو آپا چلن نو تیار آ اللہ اکبر ایتھے ایک میں تانوں ترانہ سنان والا پیار والا ساڈی جماعت دے ایک نوجوان خطیب مولانا عبد القدیر شہین حفظہ اللہ صاحب عالمدر ہوندے نے انہوں نے ایک منٹ ترانہ بھیجے آج اندے جمعے سنا دے دعا کرو کچھ بیمار رہندے نے اللہ انہوں نے صحت عطا کر اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام جناب چلدے ہیں حضرت ابو بکر صدیق دے گھر آئے ہجرت دی راتی سونا ہجرت دی راتی سونا صدیق دے گھر وال آ رہے آئے ہجرت دی راتی سونا صدیق دے گھر وال آ رہے آئے چل یار صدیق ان ٹر چلیے چل یار صدیق ان ٹر چلیے چل یار صدیق ان ٹر چلیے میرا سونا نبی فرما رہے آئے ہجرت دی راتی سونا صدیق دے گھر وال آ رہے آئے صدیق کہے میں حاضر ہاں میرا تن قربان میرا من قربان صدیق کہے میں حاضر ہاں میرا تن قربان میرا من قربان نہیں کیتی کوئی نہیں سوچیا پوچھیا کسی گل نو نہیں پوچھیا سوچیا کسی گل نو بس ہاں وچ ہاں ہی ملا رہے آئے نہیں سوچیا ویکھیا کسے گل نو بس ہاں وچ ہاں ہی ملا رہے آئے جس یار نے موڈیاں تے چایا ہے جس یار نو موڈیاں تے چایا ہے نالے سب دا ڈنگ پچایا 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 ہے لب لا کے آقا سونے نے لب لا کے آقا سونے نے لب لا کے مدنی سونے نے صدیق دا دیر مکایا ہے اللہ اکبر قربان جاواں میں صدقے جاواں میرے مسلمان بھائیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی عظمت دی کیڑی کیڑی گل سناواں میرے پیغمبر بیمار ہو گئے اللہ دے نبی دی طبیعت کافی نڈالے حضرت بلال حبشی رضی اللہ عنہ نے اذان پڑھی نا تے نماز دے واسطے مسجد نبوی صحابہ انتظار پہ کر دینے تے حضرت بلال آئے دروازہ کھٹکھٹایا کون ہے ماں جی امی عائشہ نے پوچھیا کون ہے میرے بلال فرماندے نے ماں جی میں بلال سونے نبی نو کہو نا صحابہ انتظار کر دے پہنے آ کے نماز پڑھا چھڑو اے حدیث مبارکہ صحیح بخاری دے اندر اور امام بخاری رحمت اللہ علیہ 27 مرتبہ صحیح بخاری اندر اس روایت نو لے کر کے آئے نے 27 مرتبہ اس حدیث نو بیان کیتا ہے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام دا یار حضرت ابو بکر صدیق موجود نہیں ہے تے حضرت بلال حبشی جا کے میرے نبی نو جا کے کہندے نے سونیا نماز پڑھا چھڈو نماز اندر تخیر پی ہوندی ہے نماز لیٹ پی ہوندی ہے تے میرے نبی جدو تھوڑا ہوش اندر آئے میرے نبی نے اٹھنا چاہیا اللہ دے نبی نہ اٹھ سکے اللہ دیاں مرضیاں تے میرے پیغمبر فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ میرے ابو بکر نو جا کے کہنا میرے مسلے تے کھڑا ہو کے نماز پڑھا چھڑے صحابہ نو تے ماں جی امی عائشہ دا جناب حضرات محترم دل اس پیا دل دے اندر درد ہویا آج میرے نبی اتنی طبیعت خراب ہوگی میرے پیغمبر دی اللہ دے نبی نماز پڑھان نہیں پہ جاندے تے صحابہ دا کی حال ہوئے گا ماں جی
فرماندی نے سونیا میرے ابو بڑے نرم مزاج دے انسان نے تہاڈی جدائی برداشت نہیں کر سکن گے تہاڈے مسلے تے نہیں آ سکن گے اوے جاندا ہے نا فیصلہ بادیا اے تے میرے نبی دی گل ہے او یار اج عام دنیا دا کوئی ساڈا ویر چھڑ کے چلا جائے نا اللہ اکبر تے دی دکان سانو خالی نظر آئے تے سینے تے روگ پہ جاندا ہے ساڈا باپ چھڑ کے چلا جائے نا تے سانو دا بستر خالی ساڈے کولوں ویکھیا نہیں جاندا ساڈی ماں دنیا چھڑ کے چلی جائے نا تے ساڈے کولوں ویکھیا نہیں جاندا اسی اپنے گزر جان والیاں دیاں چیزاں چومن لگ جانے ہاں تے ابو بکر نو تے میرے نبی نے اتنا پیار ہے کہ ابو بکر تے گھر بار وار چھڑیا سی میرے پیغمبر تو حضرات محترم تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے عائشہ میرے ابو بکر نو کہہ نماز پڑھا دے وے سونیا میرے ابو کو نماز نہیں پڑھائی جانی او کیویں برداشت کرن گے تواڈے مصلی تے کھلونا نہ سونیا نہیں پڑھا سکتے میرے ابو انج کرو نا تسی عمر نو کہہ چھڈو عمر بن خطاب نو کہہ چھڈو بلکہ سنن ابی داؤد دے اندر بھی ایک روایت آندی ہے نماز حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے پڑھا چھڈی حضرت ابو بکر صدیق بعد اندر آئے تے ابو حضرت عمر جدوں نماز پڑھا رہے سن میرے نبی دے کنے چمر دی آواز پئی تے میرے نبی نے انج کر کے دروازے تے آ کے کھڑکی تے آ کے آکھیا نا نا نماز عمر نہ پڑھاوے نماز میرا صدیق پڑھاوے نماز ہو گئی ابو بکر بعد اندر آئے ابو بکر تو کتے چلا گیا سی اللہ دے نبی میں کسے کام نہ چلا گیا فرمایا ابو بکر جا مسجد نبی دے اندر دوبارہ لوگاں نو بلا لے تے دوبارہ نماز پڑھا میرے صحابہ نو سونیا نماز تے ہو چکی ہے فرمایا نہ ابو بکر تو پھر جا کے پڑھا میں دنیا نو پیغام دینا چاہنا وا نبی دی موجودگی اندر نبی دے مصلی تے ابو بکر دے علاوہ کوئی نہیں آ سکدا ابو بکر ہی نماز پڑھائے گا ابو بکر ہی میرے مصلی تے آئے گا اللہ اکبر میرے ابو بکر دوبارہ نماز پڑھائی صحابہ نو حضرات محترم میرے آقا فرما رہے نے عائشہ جا ابو بکر نو کہ نماز پڑھاوے تے ماں جی بار بار انکار کر دیاں نے میرے نبی تکرار کر دے نے ماں جی کی دیا نے ابو جی کو نہیں پڑھائی جانی تے میرے آقا فرماندے نے عائشہ نہ میرے نال ضد کر میں ابو بکر دا نام کوئی آپ تے نہیں لئی جاندا آسمان والا رب انکار کردا ہے ابو بکر دے علاوہ تواڈے مصلی تے کوئی نہیں آئے گا میں کلا نہیں پیا کہندا ابو بکر میرے مصلی تے آئے آسمان دا رب بھی کہندا ہے ابو بکر میرے مصلی تے آئے اپنی زندگی اندر میں صدیق نو مصلی دے کے جانا ہے دنیا نو پتہ لگے نبی دا نائب بنے گا تے ابو بکر صدیق بنے گا اللہ اکبر حضرات محترم پھر وقت آیا حضرت ابو بکر صدیق نے نماز پڑھائی فیصلہ بادیا ایتھے ایک گل کرنا چاہنا میرے علی بھی تشریف فرما میرے عمر بھی تشریف فرما حضرت عثمان غنی بھی تشریف فرما میرا حسن بھی ہے میرا حسین رضی اللہ کیونکہ اہل بیت اللہ دی رحمت نال سارے نمازی لوگ سن او کو پنگی چرسی تھوڑے سن معاذ اللہ اے نمازی لوگ سن تہجد گزار صفان دے اندر میرا علی بھی کھڑا ہے میرا حسن بھی کھڑا ہے میرا حسین بھی کھڑا ہے رضی اللہ تعالیٰ عنہما میرے نبی دے نواسے بھی کھڑے دماد بھی کھڑے تے میرے ابو بکر مصلی تے آئے نے ایتھے اعتراض کرنے والے کہندے جی زبردستی خلافت لئی زبردستی مصلی لیا میرا علی کھڑا سی صف دے اندر میرے نبی نے تے نہیں آکھیا علی نماز پڑھائے گا اللہ اکبر میرے علی نے خود نہیں آکھیا میں نماز پڑھاواں گا اوے نا اللہ دیا بندے انج دیاں گلاں نہ کریا کر اعتراضات نہ کریا کر حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا شیعہ دیاں معتبر کتاباں دے اندر ایک واقعہ موجود ہے حضرت علی کوفہ دے اندر وقت دے خلیفہ امیر المومنین نے ایک بندے نے کہا اللہ دے نبی تو بعد افضل ترین انسان حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے میرے علی نے جناب کوفے دے لوگاں نو جمع کر لیا تے سارے نو بٹھا کے کہنے لگے لوگوں گل یاد رکھو اللہ اکبر میرے نبی تو بعد اگر کوئی افضل ہستی ہے تے ابو بکر صدیق دی ہستی ہے او دے بعد میرے فاروق اعظم دی ہستی ہے او دے بعد عثمان غنی دی ہستی ہے اور آج تو بعد اگر کوفے دے اندر کسی بندے نے مینوں ابو بکر تو افضل آکھیا تے میں اس بندے نو 80 کوڑے ماراں گا لمے پا کے اوے میرا علی ابو بکر نال پیار کردا سی محبتاں کردا سی ایویں انظام تراشیاں نہ کریا کر ایویں گلاں نہ بنایا کر اللہ اکبر میرا علی موجود ہے
پر مسلے تے ابو بکر آیا ہے، میرے نبی دے کہن تے آیا ہے، اللہ دے کہن تے آیا ہے۔ اور جنہوں رب مسلح دے رہا ہے، جنہوں میرا نبی مسلح دے رہا ہے، تینوں کا دی تکلیف ہے، تینوں کا دا مسئلہ ہے؟ توں کہنا جی زیادتی ہوگی کہن جو ہوگی، پھر آڑ لیں دیو باغ فتق دی۔ لو جی نبی دی بیٹی آئی سی تے جناب حضرت ابوبکر صدیق نے اندھا حق مار لیا جی نہیں دیتا، جھوٹ بول دینے۔ ہاں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آئیاں سن میرے حضرت ابوبکر صدیق کو، فرمایا امیر المومنین اللہ دے رسول دی کچھ وراثت میں آپ دی بیٹیاں تے مینوں وراثت دیتی جائے۔ تے میرے پیغمبر دے صحابی حضرت ابوبکر نے صدیق نے کیا سی فاطمہ بیٹی اللہ دے رسول دی حدیث ہے، میرے نبی دا فرمان ہے کہ انبیاء دی وراثت جڑی ہوندی ہے وہ صدقہ ہوندی ہے امت واسطے، او تے اللہ دے نبی کہہ گئے خود۔ باقی میرا وعدہ ہے کہ جڑے جڑے لوگ میرے پیغمبر دی کفالت اندر سن میں انہاں دی کفالت ضرور کراں۔ تے بعد دے وچ سیدہ فاطمہ نے دوبارہ کدی سوال ہی نہیں کیتا اس بات، کیونکہ صحابہ سمے نہ ہوا تھا۔ جدوں حضور دی حدیث سامنے آ جاتی سی صحابہ پھر ٹس مس نہیں سی کردے اگے، ایویں اعتراضات جی لو جی جناب دیتا کوئی نہیں ظلم کیتا ہے۔ میں بہتیاں گلاں نہیں اس موضوع تے کرنیاں، ایک روایت میں تنوں سنانا چاہنا۔ حضرات محترم امام ابن قیم الجوزی رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے تبلیس ابلیس، او دے اندر ایک واقعہ بیان کر دینے۔ اللہ اکبر وقت ایک حکمران ہے وقت دا، اللہ اکبر ابن عباس نامی وقت دا حکمران ہے، تے اس حکمران دے سامنے آل علی دے وچوں ایک نوجوان کھڑا ہویا، حکمران خطبہ دے رہا ہے کہ وہ کہنے لگا نوجوان جی میرے تے ظلم ہویا زیادتی، میری مدد کرو مینوں انصاف لے کے دیو۔ فرمان لگے کی ظلم ہویا ہے؟ انہیں کہا جی میں آل علی وچوں ہاں تے نبی پاک دی وراثت دا حصہ ساڈی ماں جی سیدہ فاطمہ نو حضرت ابوبکر صدیق نے نہیں سی دیتا، لہذا ساڈے تے ظلم کیتا سی، سانو حصہ لے کے دیو۔ تے حکمران کہنے لگا گل سن جواناں اللہ دیا بندیا، کیا ابوبکر صدیق ساری زندگی یہ ظلم کر دے ہی رہے نے؟ کہنے لگا جی کر دے رہے، مردے دم تک انہاں سانو وراثت دا حصہ نہیں دیتا۔ فرمان لگے بعد اندر کون حکمران بڑھیا؟ کہندے جی حضرت عمر فاروق بڑے۔ فرمایا انہاں بھی یہ ظلم کیتا یا وراثت دے چھڈی تانوں؟ کہنے لگے جی وہ بھی ظلم کر دے رہے، ساری زندگی کر دے رہے۔ اللہ اکبر۔ فرمایا پھر کون خلیفہ بڑھیا؟ کہنے لگے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ بڑے۔ کہنے لگے انہاں بھی جناب یہ ظلم ہی کیتا یا تہاڈی وراثت دیتی؟ کہنے لگے جی وہ بھی ساڈے تے ظلم کر دے رہے۔ تے جناب خلیفہ کہنے لگا پھر انہاں دے بعد کون حکمران بنیا؟ کون بنیا پھر حکمران؟ تو بھج گیا، گل سن کے بھج گیا۔ او کتھے جانا ہے دستے سی کون حکمران بنیا؟ بعد تے حضرت علی المرتضیٰ بنے نا، حضرت علی المرتضیٰ۔ فرمایا بعد اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ وقت دے خلیفہ بنے۔ تے پھر سنا میرے علی وراثت دیتی فاطمہ دے بچیاں نو نہیں دیتی۔ فرمایا پھر کی طرح مقصد ہے؟ میرا علی بھی ظالم سی معاذ اللہ، علی بھی ظلم ہی کردا رہا، جھوٹ بول دینے بکواس کر دینے، ایمانداری دی گل ہے یار۔ جدوں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ وقت دے خلیفہ بن گئے، پھر اگر حق بندا ہوندا حضرت علی سمجھ دے ہوندے پھر ادا کر دیں اپنی اولاد نو، نہیں انہاں نو پتہ سی اللہ دے رسول دی وراثت صدقہ ہوندی ہے۔ اللہ اکبر۔ پھر حضرت ابوبکر صدیق نے جڑا قانون بنایا سی، اللہ اکبر، آپ دیاں بیویاں نو، آپ دیاں بیٹیاں دی اولاد نو، اللہ اکبر، آل عباس نو جڑے اخراجات میرے پیغمبر دے ذمہ سن حضرت ابوبکر صدیق بھی دیندے رہے، میرے فاروق بھی دیندے رہے، حضرت عثمان غنی بھی دیندے رہے۔ ایویں اعتراضات نہ اٹھایا کر۔ اللہ اکبر۔ میرے نبی آپ خلیفہ بنا کے گئے میرے صدیق نو، میرے نبی آپ مسلح دے کے گئے میرے ابوبکر صدیق نو۔ اور یاد رکھو گل یار مسلمان بھائیو، میرے علی جتنی دیر زندہ رہے ان خلفائے راشدین دی زندگی دے اندر بھی میرے علی نے علیحدہ نمازاں نہیں پڑھیاں، ابوبکر دے پیچھے پڑھیاں۔ آج تیری مسجد دا کوئی عام مقتدی ناراض ہو جائے مولوی نال، وہ عام مولوی پیچھے نماز نہیں پڑھدا۔ اگر ایڈا بڑا مسئلہ ہوندا پھر میرے علی کیوں 2.5 سال 2.25 سال ابوبکر دے پیچھے جناب نمازاں پڑھدے رہے، حضرت عمر دے پیچھے 10 سال نمازاں پڑھدے رہے، حضرت عثمان دے پیچھے 12 سال نمازاں پڑھدے رہے۔ پتہ لگا انہاں دے درمیان کوئی کلیش نہیں سی، کوئی مسئلہ نہیں سی، اور بلکہ سنن ترمذی دے اندر آندا ہے اور شیعہ دیاں بڑیاں بڑیاں کتاباں
کتاباں دے اندر وضاحت نالے بات موجود ہے جدوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نے وفات پائی جنازہ مسجد نبی چ لیاندا گیا تے میرے علی نے حضرت ابو بکر صدیق نو پھڑ کے کہا ابو بکر آ مصلی تے آ نظر آگے تے سیدہ فاطمہ دا جنازہ پڑھا تے میرے ابو بکر فرماندے نے علی جی تسی نبی پاک دے داماد ہو اے نبی پاک دی بیٹی ہے تہاڈی زوجہ تہاڈا حق بہتا بندا ہے تسی خود جنازہ پڑھاؤ اللہ اکبر مگر حضرت علی فرمان لگے ابو بکر جس امت دے اندر نبی دے بعد صدیق موجود ہوئے علی دا حق نہیں بندا کہ کھلون دا اوے میں علی نو مننا اللہ دی توفیق نال تے بھنگ پی کے بھی نہیں مندا چرس پی کے بھی نہیں مندا اسی با وضو ہو کے علی نو مننے اسی علی نو مننے علی ساڈے سر دا تاج ہے علی دی جُتی ساڈے سر دا تاج ہے پر اسی جھوٹے لوگ نہیں صحابہ دے اندر لڑائیاں پوائیے تے صحابہ نو ایک دوجے دے خلاف دسیے تاریخاں نو کھنگال دے پھر یہ صحابہ دے خلاف اللہ اکبر علی بھی ساڈی جان ہے ابو بکر بھی ساڈی جان ہے عمر بھی ساڈی جان ہے اللہ اکبر جناب علی رضی اللہ تعالی گل آئیے چلو میں تانوں سنا دے میں دی گل اج شکوے دور ہو جاون غلط فہمی دا ازالہ کراں لوگ آندے نے علی نو مندے نہیں میں ترانہ سناواں علی سونے پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا او کیوں دور دور رہنا اے او نہیں کول میرے بہنا اے اس لئی یارا تم برا مینوں کہنا اے آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جُتی سنے ہے دردی ہے تاج میرے سردا جُتی سنے ہے دردی ہے تاج میرے سردا اللہ اکبر صحابہ چ لڑائیاں نہیں رحماء بینہم صحابہ آپس سے پیار کر دے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ساری زندگی میرے علی دا ادب احترام سیدہ فاطمہ دا اور جان دیو سیدہ فاطمہ جدوں بیمار ہویاں تے آپ دی تیمارداری کرنے واسطے سپیشل جڑی ایک عورت سی حضرت اسماء رضی اللہ تعالی اسماء بنت امیس حضرت ابو بکر صدیق دی بیوی سی جنہاں نے لڑائیاں ہون اسی جان دے نے انہاں دے گھر اپنیاں بیویاں اور سیدہ فاطمہ نو غسل دین والی حضرت ابو بکر صدیق دی بیوی سی اور اگلی گل سنو گل مکائیے گلاں بڑیاں کر دے نے جان دیو حضرت ابو بکر صدیق دا بیٹا ہے حضرت عبد الرحمن بن ابی بکر حضرت ابو بکر صدیق دا ایک بیٹا ہے محمد بن ابی بکر حضرت عبد الرحمن دی شادی ہوئی نا اللہ نے بیٹی عطا کی تھی نام رکھے اسماء اور جناب حضرت محمد بن ابی بکر دی شادی ہوئی اللہ تعالی نے بیٹا عطا کیتا جنہ نام رکھیا قاسم اسمان تے قاسم دی آپس سے شادی ہوئی اللہ تعالی نے بیٹی عطا کیتی نام رکھیا ام فروا تے ام فروا دی شادی پتہ کدے نال ہوئی امام زین العابدین رحمت اللہ علیہ دے بیٹے نال محمد باقر دے نال شادی ہوئی انہاں نو اللہ نے بیٹا دیتا جناب جعفر صادق رحمت اللہ علیہ جنہاں نو امام مندے نا بڑی لڑی پرو کے سارے امام اور امام جعفر صادق رحمت اللہ علیہ فرمایا کر دے سن لوگوں ابو بکر میرا نانا بھی ہے تو میرا دادا بھی ہے ابو بکر میرا نانا بھی میرا دادا بھی ابو بکر اور امام جعفر کیا کر دے سن امام جعفر نو صادق میرے نبی دے صحابی ابو بکر صدیق دی صداقت دی وجہ تو کہن دے شیعہ دے 6 امام ابو بکر صدیق دے دوتے بھی نے تے پوتے بھی نے یہ ابو بکر صدیق نو اسلام تو خیر تے کریں گا تے 6 امام غائب ہو جانے نے پیار کر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فضائل مناقب آپ دی سیرت دی اتنی تفصیل ہے کہ جناب پورا سال بھی جمعے پڑھائے جا سکتے ہیں اتھے اتفاق کرانگا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین